حضرات گرامی قدر، جس طرح کہ آپ احباب نو پتہ ہے، آیت الکرسی دے ایک ایک جملے تے اللہ دی توفیق دے نال جمعے پڑھائے جا رہے ہیں، اور آیت الکرسی دا جڑا جملہ میں تاڑے سامنے پڑھیا وے، تسی سماعت فرمایا وے، من ذا الذی یشفع عندہ الا بإذنہ، کون شخص سے جڑا سفارش کرے اللہ دے ہاں مگر جس نو اللہ پاک اجازت دوے سفارش کرن دی۔ حضرات گرامی قدر، ساڈے ہاں کئی ایسے لوگ پائے جاندے نے جیڑے عبادت کردے نے اولیاء کرام انہاں نو راضی کر لیا جائے، اے ساڈی سفارش کرن گے، اسی جہنم دے کولوں بچ جاواں گے، جنت دے حقدار بن جاواں گے۔ وہ سمجھتے نے کہ جڑے اللہ دے ولی انہاں نو راضی کر لینا ہی اے دے اندر ہی ساڈی فلاح ہے، اس دے اندر ہی کامیابی ہے۔ انبیاء علیہ الصلاۃ والسلام، اولیاء کرام، بزرگان دین، انہاں دا اللہ دے ہاں بڑا مقام ہے، بڑا مرتبہ ہے، اس بات دے اندر کوئی شک نہیں۔ جڑے اللہ دے ولی ہوندے نے اللہ دے ہاں انہاں دا بڑا مقام اور مرتبہ ہوندا وے، لیکن کل قیامت والے دن اللہ دی اجازت تو بغیر کوئی بھی نبی اور کوئی ولی اللہ دی ہاں سفارش نہیں کر سکے گا، وہی سفارش کرے گا جس نو اللہ پاک اجازت فرمان گے۔ لفظ شفاعت اے شفیع دے اندروں اخذ کیتا گیا وے، جس دا معنی ہے کسی چیز نو آپس دے اندر ملانا، جوڑنا اور جفت بنانا، اور اصطلاحی ترجمہ یہ وے کہ کسی کمزور نو کسی دا ساتھ مل جانا اور کسی کمزور دی مدد کرنا، او دی سفارش کرنا۔ حضرات، دنیا تے کسی دی سفارش کرنا سانو اسلام نے دسیا وے کہ اے ثواب ہے، جڑا بندہ کسی دی سفارش کرتا وے چنگے کام دی، اللہ پاک اس بندے نو اجر عطا فرمان کے جڑا سفارش کرے گا، اور جڑا کسی دے برے کام دے اندر او دی سفارش کرے گا اس نو بھی گناہ ہوئے گا،
حضرات کوئی بندہ کسی دی سفارش کردا وے بندے دا کام نہیں ہوندا تے سفارش کرن والے نو اللہ پاک پھر بھی اجر عطا فرمان گے۔ اور اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا تعاونوا علی البر والتقوی، ایک دوسرے دے نال نیکی دے اندر تعاون کریا کرو اور برے کاماں دے اندر ایک دوسرے دی مدد نہ کریا کرو۔ اور مولانا الطاف حسین حالی رحمت اللہ علیہ نے بڑا پیارا ترجمہ کیتا وے، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ یہی ہے عبادت، یہی ہے دین ایمان کہ کام آئے دنیا میں انسان کے انسان۔ آئیے لوگو آیت الکرسی دا جیڑا جملہ میں تاڑے سامنے پڑھیا وے، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، اللہ دے ہاں کسی دی جرت نہیں ہوئے گی کوئی سفارش کر سکے مگر جس نو اللہ پاک اجازت فرمان گے وہی اللہ دے ہاں سفارش کرے گا۔ اور یہودیاں دا عقیدہ شفاعت دے بارے حضرت ابراہیم علیہ السلام دے پوتے حضرت یعقوب علیہ السلام اللہ پاک نے انہاں نو 12 بیٹے عطا فرمائے نے، اور انہاں نو بنی اسرائیل کیا جاندا ہے یا انہاں نو یہودی کیا جاندا وے۔ تے اے آپس دے اندر اے سمجھ دے سن، اپنے آپ دے اندر اے سمجھ دے سن اسی اللہ دے ساڈے خاندان دے اندروں اللہ پاک نے نبی بھیجے نے دنیا دے، اور جتنے بھی ساڈے شخص نے اللہ دے بڑے برگزیدہ نے۔ تے حضرت عزیر علیہ السلام اللہ پاک دے بیٹے نے۔ اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ، ایک کہندے نے حضرت عزیر علیہ السلام اللہ پاک دے بیٹے نے، جس طرح بیٹا اپنے باپ دے کولوں کوئی بات منوا لیندا وے تے باپ نہ چاندیاں ہویاں وی بیٹے دی بات من لیندا وے، اسی طرح ہی حضرت عزیر علیہ السلام ساڈی سفارش کرنگے اور اللہ پاک سانو جنت عطا فرما دے گا۔ بلکہ نحنو ابناء اللہ و احبا، اس بنام دے اسی بھی اللہ دے بیٹیاں۔ جس طرح کوئی باپ اپنے بیٹے نو جہنم دے اندر نہیں سٹدا، اسی طرح ہی اللہ پاک سانو جہنم دے اندر نہیں سٹے گا، سانو جہنم دے اندر نہیں سٹے گا۔ اور کسی وجہ تو اعمال دی خرابی دی وجہ تو اللہ پاک نے سانو جہنم دے اندر سٹ بھی دیتا تے سانو جہنم دے اندروں باہر نکال لے گا۔ اور اللہ پاک نے انہاں دے عقیدے دا رد کر دیا ہویا اللہ پاک فرماندے نے واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون۔
اللہ پاک فرماندے نے اس دن تو ڈرو جس دن کوئی کسی دے کام نہیں آئے گا اور کسی دی سفارش قبول نہیں کی جائے گی اور کوئی اس دن معاوضہ نہیں لیا جائے گا اور کسی دی مدد نہیں کی جائے گی۔ اللہ پاک نے انہاں دے عقیدے تو نفی کر دیا ہویا قرآن دے اندر اعلان فرما دیتا کوئی سفارش کسی دے کام نہیں آئے گی۔ اور آیت الکرسی دا جیڑا جملہ میں پڑھیا وے من ذا الذی یشفع عندہ الا بإذنہ، کون شخص ہے جیڑا اللہ دی ہاں سفارش کرے مگر اوہی جس نو اللہ پاک اجازت فراہم فرمان۔ اور اے عقیدہ یہودیاں دا جڑے عیسائی نے جڑے نصرانی نے انہاں دا عقیدہ کی ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک دے بیٹے نے اور حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے عرش دے تلے دائیں طرف بیٹھے نے اور جڑیاں دعاواں کیتیاں جاندیاں نے جڑیاں التجاواں سی کرنے آؤ اور جڑیاں سی دعاواں کرنے آؤ حضرت عیسیٰ علیہ السلام ساڑیاں دعاواں نو قبول فرماندے نے ساڑیاں دعاواں قبول ہو جاندیاں نے۔ انہاں نے کیا حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک دے بیٹے نے وقالت النصارى المسیح ابن اللہ، انہاں نے کیا حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک دے بیٹے نے اور اللہ پاک نے انہاں دے عقیدے دا رد کر دیا ہویا اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا وے وقال اتخذ الرحمن ولدا سبحانہ بل عباد مکرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون۔ یہ لوگ کہتے نے حضرت عیسیٰ علیہ السلام رحمان نے اپنا بیٹا بنایا وے، رحمان نے اپنا بیٹا بنایا وے، بلکہ یہ غلط کہہ رہے ہیں رحمان دا کوئی بیٹا نہیں، رحمان دا کوئی بیٹا نہیں۔ آئے لوگو یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ پاک پہلے انو بھی جاندا وے پچھلے انو بھی جاندا وے۔ آئے لوگو ولا یشفعون الا لمن ارتضى وهم من خشیته مشفقون۔ کوئی اللہ دیا سفارش نہیں کر سکے گا مگر جس نو اللہ پاک اجازت دیں گے اور جس دے بارے اللہ پاک پسند فرمان گے اس دے بارے ہی سفارش کی جائے گی۔ حضرت عیسائیاں دا عقیدہ ایسی، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دیا ساڑی سفارش کرن گے، اور یہودیاں دا عقیدہ ایسی کہ حضرت عزیر علیہ السلام اللہ دے ہاں ساڑی سفارش کرن گے۔ اللہ پاک نے نام دے عقیدے دی تردید کر دیا ہویا آئیو جڑے مشرکین مکہ نے اونا دا عقیدہ کیے جڑے بتاں نو اسی پوجنے اے اللہ دے ہاں ساڑی سفارش کرن گے۔ اے نام دا عقیدہ اے وے کہ اللہ دے ہاں ساڑی سفارش کرن گے۔ اے مستقل طور تے اگر سانو فائدہ نہیں پجا سکدے لیکن اللہ دے ہاں اینا دی بڑی قدر و منزلت ہے، اے اللہ دے ہاں ساڑی سفارش کرن گے۔ اللہ پاک نے اینا دے عقیدے دا رد کر دیا ہویا
واضح طور تے اعلان فرما دیتا ام اتخذوا من دون اللہ شفاعا قل اولو کانوا لا یملکون شیئا ولا یعقلون قل للہ الشفاعۃ جمیعا لہ ملک السماوات والارض ثم الیہ ترجعون۔ اللہ پاک فرماندے نے او جنوں اللہ تو علاوہ او جنہاں دیاں تسی عبادتاں کر دے جے، جنہاں نو تسی سفارش من دے جے، انہاں نو کوئی عقل نہیں، انہاں نو کوئی سمجھ نہیں، ساریاں سفارشاں اللہ پاک واسطے نے۔ او لہو ملک السماوات والارض، زمین آسمان دا بادشاہ بھی صرف اللہ بے، ثم الیہ ترجعون، او دی طرف ہی تسی لٹائے جاؤ گے۔ آئیے رب دا قرآن تانوں پڑھ کے سنایا جا رہا وے اور دسیا جا رہا وے، جنوں اللہ پاک اجازت دین گے وہی سفارش کرے گا اپنی مرضی دے نال، کوئی بھی اللہ دیاں سفارش نہیں کر سکتا۔ اور مشرکین مکہ دا عقیدہ سی جڑے بتاں نوں اسی پوجنے آ، اے جڑے بت نے اللہ دے ہاں ساڈی سفارش کرن گے۔ ایک اور مقام تے اللہ پاک نے اعلان فرمایا وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ قُلْ أَتُنَبِّئُونَ اللَّهَ بِمَا لَا يَعْلَمُ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ۔ اللہ پاک نے انہاں دے عقیدے دی بھی تردید کر دیا ہویا فرمایا اوے اللہ تو علاوہ جنہاں دی تسی عبادت کر دے جے، نہ اے نفع دے مالک نے، نہ اے نقصان دے مالک نے، نہ اے نفع پہنچا سکدے نے، نہ نقصان پہنچا سکدے جے پہنچا سکدے نے۔ اور اللہ پاک نو تسی خبر دیندے جے ایسی بات دی جڑی او آسمان دے اندر بھی نہیں جاندا، زمین دے اندر بھی او نہیں جاندا، بلکہ اللہ پاک فرما رہے نے سبحانہ وتعالی عما یشرکون۔ پاکے او بلند ذات جڑا اس دے نال شرک کردے نے، اس شرک تو ذات پاکے۔ بلکہ مشرکین مکہ دا اے بھی عقیدہ سی جڑے فرشتے نے اللہ پاک دیاں بیٹیاں نے، فرشتے بھی سفارش کرن گے۔ اللہ پاک نے انہاں دے عقیدے دی تردید کر دیا ہویا ایک اور مقام تے اعلان فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِن بَعْدِ أَن يَأْذَنَ اللَّهُ لِمَن يَشَاءُ وَيَرْضَىٰ۔ اللہ پاک اپنے قرآن دے اندر اعلان کر رہے نے، اللہ پاک اعلان کر رہے نے آسمان دے اندر کئی ایسے فرشتے نے جنہ دی سفارش کسے دے کوئی کم نہیں آئے گی، کسے نو فائدہ نہیں پہنچا سکے گی۔ آئیے لوگ اور جس نو اللہ پاک اجازت دیں گے وہی سفارش کرن گے۔
جس نو اللہ پاک اجازت دین گے وہی سفارش کرن گے، اور جس دے بارے اللہ پاک پسند فرمان گے اس دے بارے ہی سفارش کیتی جائے گی۔ آئیے لوگو ایک اور مقام تے اللہ پاک دا قرآن سنیے۔ اللہ پاک اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ والکافرون هم الظالمون۔ اللہ پاک فرماندے نے اے ایمان والیو خرچ کرو اللہ دے رستے دے اندر جڑا رزق تانوں میں عطا کیتا وے اس دے اندروں خرچ کرو، اس تو پہلے کہ او دن آ جائے جس دن کوئی خرید و فروخت کم نہیں آئے گی اور کوئی دوستی کم نہیں آئے گی، کوئی سفارش کم نہیں آئے گی، والکافرون هم الظالمون۔ جڑے کافر نے حقیقت دے اندر وہی ظالم نے۔ آئیے لوگو اس دا اے مطلب نہیں کہ کل قیامت والے دن سفارشاں، بلکہ جڑی شفاعت جڑا بندہ شفاعت دا انکار کردا وے وہ بندہ بھی مسلمان نہیں، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت برحق کے، شفاعت برحق کے۔ عرض کرم دا مقصد ہے جنہ دے عقیدے درست نہیں، جنہ دے عقیدے درست نہیں اور اللہ دے نال شرک کرن والے نے انہاں نوں کسے دی سفارش دا فائدہ نہیں ہوئے گا، بلکہ آیت الکرسی دا اے جملہ اے دس رہا وے، من ذا الذی یشفع عندہ الا بإذنہ۔ کون شخص جڑا اللہ دے ہاں سفارش کرے مگر وہی سفارش کرے گا جس نو اللہ پاک اجازت عطا فرمان گے، اجازت دیں گے۔ اللہ دی اجازت تو بغیر کوئی بھی سفارش نہیں کر سکے گا۔ میرے تے تاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدو قبراں دے اندروں مردیاں نو اٹھایا جائے گا، قبراں نو کھولیا جائے گا۔ آقا فرماندے نے سب تو پہلے میری قبر نو کھولیا جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سب تو پہلے مینوں لباس پہنایا جائے گا، اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں عرش الہی دے سائے دے تھلے سجدے دے اندر بہ جاواں گا، اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سارے لوگ میرے پیچھے ہون گے، میں انہاں دا قائد ہوواں گا۔ اور آقا فرماندے نے لوگ پریشان ہون گے، میں انہاں نو خوشخبری سناواں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں وانا سید ولد آدم یوم القیامت، میں آدم علیہ الصلوۃ والسلام دی اولاد دا سردار ہوواں گا۔ آئیے لوگو دس میں ریاسا کل قیامت دا دن ہوئے گا، کوئی بھی بندہ اپنی مرضی دے نال بول نہیں سکے گا، سفارش کر نہیں سکے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمائیاں نے۔ کل قیامت والے دن جیڑی ہستی سب تو پہلے سفارش کرے گی او دا نام محمد۔
صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے جیڑیاں شانہ اللہ پاک نے مینوں عطا فرمائیاں نے کسے ہور نبی نو اللہ پاک نے او شانہ عطا نہیں فرمایا۔ آقا فرماندے نے نصرت بالرعب، دشمن ایک مہینے دی مسافت ہوندائے اللہ پاک او دے دل دے اندر میرا روب تب تبا تاری کر دیندے نے۔ اللہ پاک نے روب دے ذریعے میری مدد فرمائیے۔ آقا فرماندے نے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا، پوری زمین اللہ پاک نے مسجد بنا دیتی ہے، پاک بنا دیتی ہے۔ جتنے مسلمان نماز دا وقت ہو جائے نماز ادا کرے۔ آقا علیہ الصلوۃ والسلام اے میں مختصر دس رہا ہوں۔ آقا فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ پاک نے میرے واسطے مال غنیمت نو حلال کر دیتا وے، اور پہلیاں نبیاں واسطے مال غنیمت حلال نہیں سی۔ آقا فرماندے نے وَأُعْطِيتُ الشَّفَاعَةَ، کل قیامت دا دن ہوئے گا میں سب تو پہلے سفارش کراں گا۔ آقا فرماتے نے وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامًا، میں سارے واسطے رسول بنا کے دنیا تے مبعوث فرمایا گیا وا۔ اور پہلے جتنے بھی نبی آئے نے کوئی ایک بستی دی طرف آیا وے، کوئی ایک شہر دی طرف، کوئی ایک قبیلے دی طرف، کوئی ایک خاندان دی طرف۔ محمد تو پہلا جو بھی نبی آیا وکو وک کو مان مولا پہنچایا۔ کوئی اس بستی آیا کوئی اس بستی آیا، جدا جدا کو مان آگے ڈرایا، پر محمد نبی ہویا ساری زمین دا لقب پایا رحمت للعالمین دا۔ آئیے لوگو نبی پاک علیہ السلام فرماتے نے انا سید ولد آدم یوم القیامت، کل قیامت دا دن ہوئے گا میں آدم علیہ السلام دی اولاد دا سردار ہوں گا۔ آیت الکرسی دا جملہ کی کہہ رہا وے من ذا الذی یشفع عنده الا باذنہ، کون ہے جڑا اللہ دے ہاں سفارش کرے مگر اس دی اجازت دے نال، جس نو اللہ پاک اجازت فرمان گے وہی سفارش کرے گا۔ سب تو پہلے اجازت کنوں ملے گی؟ او آمینہ دا لال ہوئے گا۔ وحامد ومحمد وماجد وممجد وامجد واحمد ومرشد وراشد بلغ العلا بکمالہ وبشیر بھی ونذیر بھی، وہی آپ اپنی نذیر بھی، وہ زمین پہ شاہ وہ امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی، کاشفت الدجا بجمالہ، وہ قسیم بھی وہ جسیم بھی، وہ نسیم بھی وہ وسیم بھی، وہ رعوف بھی وہ رحیم بھی، وہ خلیل بھی وہ کلیم بھی، حسنت جمیع خصالی، وہ رفیع اپنے کمال میں، وہ حسین اپنے جمال میں، وہ عزیز اپنے خصال میں، وہ فنا خدا کے وصال میں، صلو علیہ وآلہ۔ آقا فرماندے نے انا سید ولد آدم یوم القیامت، کل قیامت دا دن ہوئے گا میں آدم علیہ السلام دی اولاد دا سردار ہوں گا۔ آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں آدم علیہ السلام دی اولاد دا سردار ہوں گا۔ میرے پیر دی واری آئی ہے، میں چاہنا تانوں حدیثاں سنائیاں جا
شان جو اللہ پاک نے اپنے محبوب نو شانہ عطا فرمائیا نے انہاں شانہ دا تذکرہ کیتا جائے آقا علیہ السلام فرماندے نے الا وانا حبیب اللہ ولا فخر میں اللہ دا حبیب ہاں ولا فخر میں فخر نہیں کردا وانا حامل لواء الحمد یوم القیامت کل قیامت دا دن ہوئے گا لواء الحمد والا جھنڈا میرے ہاتھ دے اندر پکڑایا جائے گا ولا فخر میں فخر نہیں کردا وانا اول شافع و اول مشفع سب تو پہلے میں سفارش کراں گا میری سفارش نو قبول کیتا جائے گا ولا فخر میں فخر نہیں کرتا وانا اول من يحرك حلق الجنت فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين